میرا بیٹا جس ویلے مدینے دی گلی وچ بے ہوش ہویا ہے میں پوچھے سنے کیویں بے ہوش ہویا ہے آدھے بابا میں نماز عشاء دی پڑھ کے واپس پیا نام رستے دے اندر ایک عورت نے میں کو ورغلے عورت نے میں کو سجے میں وہ دے طرف توجہ نہیں دیتی دوڑ کے گھر بجایا بھائی رات ول جناب علی میں کول لے دیے میں ول دوڑ کے بھجایا تیجی رات شیطان میرے اوپر غلبہ کر گئے میں بھی وہ دے گالی دے وچ پھس گیا تے میں کو اپنے کمرے دے اندر گھر گئی ہے تے قریب ہے کہ اساں گناہ کر کھڑوا رب رسول دی ناراضگی تے لعنت سر تے پا کھڑوا ہر شے سڑے ہاتھ دے اندر ہی اختیار بھی ہا کوئی دیکھن والا بھی نہ ہا کوئی روکن والا بھی نہ کلے کمرے وچ اس ویلے اساں پہنچے ہیں نال دے کمرے وچوں صبح دا جناب علی رات دا وقت اللہ دے قرآن دا کاری قرآن میں ٹھپڑ دائی تے یہ آیت میرے کنن دے اندر آئی ہے ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون اللہ فرمائے جن ہوتے شیطان غلبہ کر ونجے شیطان قابو پا ونجے خربوزہ بھی سامنے رکھے ہوئے چھری بھی آتے چوئے کٹن دی طاقت ہوئے تے ولی بندہ نہ کٹے شراب دی بوتل سامنے رکھی ہوئے پیمر میں قادری ہوئے کوئی روکن والا نہ ہوئے کلے کمرے دے وچ فقط شراب دی بوتل کو دھکا دے دے جو دیا کوئی نہیں کھانا نہیں اور رب تے میں کو دیدا کھڑا ہے او بچہ دے میں جس ویلے گناہ دے چنگولے چ پھسیا تے اللہ دے قرآن دی آیت میں سنی جو بندہ جس ویلے رب دے خوف تو گناہ چھوڑ دے اللہ دے تے راضی ہو دے فرمایا میں اٹھو دوڑیا اور لڑکی میرے پیچھے بھگی تے دروازے دی در سال لگی میں ڈھٹا بے ہوش ہو گیا اس بے ہوش دے عالم میں چایو حضرت عمر سن دے بیٹھے نال گریا روندے دے بیٹھے فرمانے بابا اگر تیرے پتر دی یا حقیقت اگر یہ حقیقت تیرے پتر دی والا میرے نال چل تیرے پتر دی قبر تے میں عمر جلدا جس ویلے قبر دے اوتے پہنچن حضرت عمر پاک نے دعا منگی اللہ سیاں اے بیٹا تیرا بھی عاشق ہاں تے تیرے رسول دا بھی عاشق ہاں تیرا خوف ہی دل دے اندر آ مولا تو تے جاندا ہے کہ موت کس حالت دے اندر ہے یا اللہ کو قبر دے